صدیق چمکے ایتھوں ہی عثمان چمکے ایسے دے کول آکے بوزر سلمان چمکے پھر کہہ دے یار کلیجہ ٹھر جائے اللہ تیرا بولنا بھی قبول فرما لے تیرا بہنا بھی قبول فرما لے ایتھوں ہی صدیق چمکے ایتھوں ہی عثمان چمکے ایسے دے کول بہ کے بوزر سلمان چمکے بنیا ایسے دے در تو حیدر کرار سونا سونے مدینے دا ہے سب تو دربار سونا ایتھوں ہی صدیق چمکے ایتھوں ہی عثمان چمکے ایسے دے کول بہ کے بوزر سلمان چمکے بنیا ایسے دے در تو حیدر کرار سونا سونے مدینے دا ہے سب تو دربار سونا اور تیری حلیمہ قسمت گلو گلزار ہوئی کمزور اسواری تیری تیز رفتار ہوئی کیسا دیا تیری حلیمہ قسمت گلو گلزار ہوئی کمزور اسواری تیری تیز رفتار ہوئی سونے دے آیا تیرا بنیا کاربار سونا سونے مدینے دا ہے سب تو دربار سونا اور اس تو جو سونا ہووے سونا تے مٹھا کوئی نہیں منیا جبریل نے بھی اے ہو جیا ڈٹھا کوئی نہیں نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ حضرت مولانا قاری عمر فاروق صاحب اس تو جو سونا ہووے سونا تے مٹھا کوئی نہیں اس تو جو سونا ہووے سونا تے مٹھا کوئی نہیں منیا جبریل نے بھی اے ہو جیا ڈٹھا کوئی نہیں منیا جبریل نے بھی اے ہو جیا ڈٹھا کوئی نہیں بندا صحابی جس نو دیوے دیدار سونا بندا صحابی جس نو دیوے دیدار سونا سونے مدینے دا ہے سب تو دربار سونا میرے آقا فرمایا علی سونیا